إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدنا علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان
مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلامی خدا نوں جنہاں سینے لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں، میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، اے قرآن دے نال جے دلوں پیار پاویں، ہے قرآن دے وچ منافع ہزاراں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص، اس تو بعد انگنت لا تعداد درود و سلام آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال آقا دو جہان تساں دے اور میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہون۔ میرے بھائیو، دوستو، بزرگو، اللہ رب رحمان کا بے حد شکر تے احسان ہے کہ اللہ رب العزت نے سانو دنیا دی بھیڑ دے اندروں نکال کر کے اپنے پاک مقدس گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ دعا کرو اللہ رب العزت ایسے طرح ہی سانو جنت الفردوس اندر بھی اکٹھیا فرمائے۔ تو بہرحال میں اس عنوان تے تسا احباب کے سامنے گفتگو کرنا چاہنا، اور عنوان عظمت قرآن ہے۔ دعا کرو اللہ رب العزت مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ رب العزت میرے سمیت سانو سارے سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سامعین محترم، اللہ رب العزت دا قرآن بڑیاں ہی شاناں والا، بڑے ہی مقام و مرتبے والا، اے قرآن جس پیغمبر تے نازل ہویا او پیغمبر سارے پیغمبراں تو اعلیٰ، اے قرآن جڑا فرشتہ لے کر کے آندا رہا ہے او فرشتہ سارے فرشتیاں تو اعلیٰ، اے قرآن جس زبان اندر نازل ہویا او زبان ساریاں زباناں تو اعلیٰ، اے قرآن جس مہینے اندر نازل ہویا او مہینہ سارے مہینیاں تو اعلیٰ، اے قرآن جس رات اندر نازل ہویا او رات ساریاں راتاں تو اعلیٰ، اے قرآن کو جنہاں نے اپنے سینیاں دے اندر محفوظ فرمایا او سینے سارے سینیاں تو اعلیٰ۔ آؤ پھر اسی بھی اللہ دے قرآن دے نال محبتاں کر لئیے، پیار کر لئیے، تاکہ اللہ رب العزت دنیا آخرت دے اندر کامیابیاں تے کامرانیاں عطا فرما دے۔ اللہ رب العزت دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرماندے نے اے قرآن نو نازل کرنے والی اللہ دی ذات ہے تے اس دیاں حفاظتاں دے ذمے بھی اللہ رب العزت نے خود اٹھا لے۔ اے قرآن تو پہلے دنیا دے اندر تورات آئی، او دیاں حفاظتاں دے ذمے اللہ رب العزت نے نہیں اٹھائے۔ اس قرآن تو پہلے دنیا دے اندر زبور آئی، او دیاں حفاظتاں دے ذمے اللہ رب العزت نے نہیں اٹھائے۔ اس قرآن تو پہلے دنیا دے اندر انجیل آئی، او دیاں حفاظتاں دے ذمے اللہ رب العزت نے نہیں اٹھائے۔
اج انہاں کتاباں نوں بدل کر کے رکھ دتا گیا میں صدقے جاواں قربان جاواں اس قرآن دیاں واریاں آئیاں تے اللہ رب العزت نے خود اعلان فرما دیتا فرمایا انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون اس قرآن نو نازل بھی اساں نے کیتا تے ایدیاں حفاظتاں دے ذمے بھی اللہ رب العزت نے خود اٹھا لے توجہ کرنا ایک اور گل یاد کر کے لے جانا کہ اج اس معاشرے دے اندر کوئی بندہ تورات دا حافظ نہیں دکھا سکدا کوئی بندہ زبور دا حافظ نہیں دکھا سکدا کوئی بندہ انجیل دا حافظ نہیں دکھا سکدا ہاں ہاں معصوماں دی تعداد اندر نہیں ہزاراں دی تعداد اندر نہیں لکھاں تے کروڑاں دی تعداد اندر 8-10 سال دے بچے تو لے کر کے 100 سال دے بوڑھے تک حافظ قرآن دکھا سکنا اے عظمت ملی ہے اے شان ملیا تے اللہ دے قرآن نو ملیا اے مقام ملیا تے اللہ دے قرآن نو ملیا پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ سندے آ جانا میرے آقا علیہ السلام فرماتے ہیں من قرأ حرفا من کتاب اللہ تعالی فلہ حسنۃ والحسنۃ بعشر امثالها ولا اقول الف لام میم حرف ولكن الف حرف ولام حرف ومیم حرف میرے آقا علیہ السلام فرماتے نے جیڑا بندہ اس قرآن دا ایک حرف پڑھ لیندا ہے کائنات دا رب اس بندے نوں 10 نیکیاں عطا فرما دیندے نے میرے آقا علیہ السلام فرماتے نے میں اے نہیں کہندا کہ الف لام میم ایک حرف ہے بلکہ فرمایا الف علیحدہ حرف ہے لام علیحدہ حرف ہے میم علیحدہ حرف ہے جیڑا بندہ الف لام میم پڑھ لیندا ہے کائنات دا رب اس انسان نوں 3 نیکیاں عطا فرما دیندے نے حضرات اج دنیا دے اندر انسان جیڑیاں مرضی دوسریاں کتاباں پڑھتا رہے جنی مرضی اردو پڑھتا رہے انگلش پڑھتا رہے میتھمیٹکس دیاں کتاباں پڑھتا رہے بایو تے کیمسٹری پڑھتا رہے لیکن اس انسان نو کسے قسم دا فائدہ نہیں ہوئے گا آخرت دے اندر کوئی اجر و ثواب نہیں ملے گا اگر ثواب نیکیاں ملن گیاں اس انسان نو قیامت والے دن سرخرو کیتا جائے گا تے صرف اللہ دے قرآن دی وجہ کر کے کیتا جائے گا کہ اس انسان نے اللہ دے قرآن نال محبتاں کیتیاں ہون گیاں اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں ہون گیاں آؤ پیغمبر علیہ السلام دی حدیث مبارکہ سماعت فرمانا میرے آقا علیہ السلام فرماتے ہیں خیرکم من تعلم القرآن وعلمہ لوگوں تہاڈے اندروں بہترین بندہ ہوئے جڑا قرآن نو پڑھدا ہے تے پھر اگے بھی پڑھاندا ہے جڑا قرآن نو سکھدا ہے تے اگے بھی سکھاندا ہے میرے آقا علیہ السلام نے اے نہیں فرمایا کہ تہاڈے اندروں بہترین بندہ ہوئے جن دے کول روپیہ پیسہ زیادہ ہے میرے آقا علیہ السلام نے اے نہیں فرمایا کہ تہاڈے اندروں بہترین او بندہ ہے جن دے کول مال تے جائیداد ہوتی ہے میرے آقا علیہ السلام نے اے نہیں فرمایا کہ تہاڈے اندروں بہترین او بندہ ہے جن دے کول مربے تے پیریاں زیادہ نے آقا علیہ السلام نے اے نہیں فرمایا کہ تہاڈے اندروں بہترین او بندہ ہے جن دے کول گڈیاں تے کاراں ہوتیاں نے بلکہ میرے آقا علیہ السلام فرماتے نے خیرکم من تعلم القرآن وعلمہ تہاڈے اندروں بہترین بندہ ہوئے جڑا قرآن پڑھدا ہے تے قرآن پڑھاندا ہے جڑا قرآن نو سکھدا ہے تے قرآن نو سکھاندا ہے مسلمان نوجواناں اس قرآن نال محبتاں کریا کر قرآن نال پیار کریا
پریشان ہوئے گا، ہر بندہ غمزدہ ہوئے گا، ہر بندہ بڑا ڈریا ہوئے گا اللہ رب العزت دے غصے دے کولوں۔ تے اللہ رب العزت ایسے ہی حال دے اندر ایک جوڑے نو بلان کے تے انہاں دے سر دے اُتے ایک سونے دا تاج رکھ دتا جائے گا، جن دی چمک چاند تے سورج دی روشنی تو زیادہ ہوئے گی۔ لوگ سمجھیں گے شاید اے اللہ دے نبیاں دی جوڑی ہے، کوئی سمجھے گا شاید صحابہ دی جوڑی ہے، کوئی سمجھے گا شاید اللہ دے ولیاں دی جوڑی ہے، لیکن پتہ چلے گا کہ اے حافظ قرآن دے والدین نے، اے او باپ ہے جن نے سخت گرمی دے اندر اپنا خون پسینہ ایک کر کے اپنے بیٹے نو حلال رزق کھلا کر کے اللہ دے قرآن دا حافظ بنایا، تے اج اللہ رب العزت نے اے شان عطا کر دتیاں، اے مقام عطا کر دیتا۔ تے صاحب دل نے بڑی پیاری گل فرمائی، فرماتے نے او قسمت والیاں ماواں نے لوگو پتر جنہاں دے کاری نے، او قسمت والیاں ماواں نے لوگو پتر جنہاں دے کاری نے، او باپ مقدراں والے نے بچے پڑھ دے جنہاں دے بخاری نے، پر رکھ دے فرشتے پیر تھلے اے عظمتاں نے قرآن دیاں، قاری قرآن دے ماپیاں نوں رب سونے دے تاج پہنائے گا، قاری قرآن دے ماپیاں نوں رب سونے دے تاج پہنائے گا، پھر منبر نورانی اونچیاں تے رب عزتاں نال بٹھائے گا، رب عزتاں انہاں نوں دیندا اے جڑے قدراں کرن قرآن دیاں۔ توجہ کرنا حضرات، اپنے بیٹیاں نوں اپنیاں اولاداں نوں قرآن دے حافظ بنا لو۔ اگر آخرت دے اندر کامیاب ہونا چاہتے ہو، آخرت دے اندر سرخرو ہونا چاہتے ہو، آخرت دے اندر بہترین لوگاں دے اندر شامل ہونا چاہتے ہو، پھر اپنیاں اولاداں نوں حافظ قرآن بنا لو۔ خود بھی قرآن دی تلاوت کریا کرو، خود بھی قرآن دی تلاوت کریا کرو، تے اپنے بیٹیاں نوں اپنیاں اولاداں نوں بھی قرآن پڑھن دی تلقین کریا کرو۔ میرے آقا علیہ السلام فرماتے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ میرے آقا علیہ السلام فرماتے نے کہ اللہ اس کتاب دی وجہ کر کے، اس قرآن دی وجہ کر کے کئیاں لوگاں نوں عزتاں عطا کر دیندے نے، کئیاں لوگاں نوں مقام و مرتبہ عطا کر دیندے نے، کئیاں لوگاں نوں شاناں عطا کر دیندے نے، تے کئیاں لوگاں نوں اس قرآن دی وجہ کر کے، اس کتاب دی وجہ کر کے ذلیل و رسوا کر دتا جاندا ہے، کئیاں لوگاں نوں اس قرآن دی وجہ کر کے تباہ و برباد کر دتا جاندا ہے۔ جنہاں لوگاں نوں اللہ رب العزت شاناں عطا کر دینے، مقام و مرتبہ عطا کر دینے، او لوگ اللہ دے قرآن نال محبت کرنے والے ہویا کرتے نے، اللہ دے قرآن نال پیار کرنے والے ہویا کرتے نے، اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنے والے ہویا کرتے نے، تے اہل قرآن نال محبت کرنے والے ہویا کرتے نے، اہل قرآن نال پیار کرنے والے ہویا کرتے نے، تے جنہاں لوگاں نوں اللہ رب العزت اس قرآن دی وجہ کر کے ذلیل و رسوا کر دیندے نے، تباہ و برباد کر دیندے نے، او لوگ اس قرآن تو منہ پھیرنے والے ہویا کرتے نے، اس قرآن دی تلاوت تو اعراض کرنے والے ہویا کرتے نے، اس قرآن دی تلاوت تو منہ پھیرنے والے ہویا کرتے نے۔ میرے آقا علیہ السلام دا پیارا صحابی سیدنا حسین بن حضیر
رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر موجود نے تے اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دتیاں، نال ہی انہاں دا گھوڑا بھی بنیا ہویا ہے تے انہاں دا بیٹا بھی نال ہی لیٹیا ہویا ہے تے انہاں نے اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دتیاں۔ جس وقت اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کیتیاں، انہاں دا گھوڑا اچانک اچھلنا کودنا شروع ہو گیا۔ اے میرے آقا علیہ السلام دے صحابی نے اللہ دے قرآن دی تلاوت نو ختم کیتا تے انہاں دا جڑا گھوڑا او بھی سکون دے نال کھڑا ہو گیا۔ انہاں نے پھر قرآن دیاں تلاوتاں شروع کیتیاں، گھوڑا پھر اچھلنا کودنا شروع ہو گیا۔ انہاں نے تیسری دفعہ جدوں قرآن دیاں تلاوتاں شروع کیتیاں، گھوڑے نے پھر اچھلنا کودنا شروع کر دیتا تے اللہ دے پاک پیغمبر دا صحابی بیان کردا ہے کہ مینوں اے خطرہ لاحق ہویا کہ کتے میرا گھوڑا میرے بیٹے نوں نقصان ہی نہ پہنچا دے تے میرے آقا علیہ السلام دا پیارا صحابی قرآن مبین دی تلاوت نو ختم کر کے اج باہر نکلے نے تے آسمان والا نگاہ پئیے تے ایک چھتری نما چیز دیکھیے جتے اندروں چمکدیاں دمکدیاں روشنیاں نکل رہیاں سن۔ صبح ہوئی ہے تے میرے آقا علیہ السلام دی خدمت دے اندر اے سارا واقعہ بیان کیتا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے اسید کیا تو جاننا کہ او کی چیز سی؟ تے میرے آقا علیہ السلام دا پیارا صحابی جواب دیندا ہے اے اللہ دے نبی جی مینوں تے نہیں پتا کہ او کی چیز سی۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے حسین اگر تو ساری رات قرآن پڑھدا رہندا، فرمایا اے حسین او اللہ دے فرشتے سن جڑے تیرا قرآن سنن زمین تے آئے سن تے اگر تو ساری رات قرآن پڑھدا رہندا تے صبح مدینے دے لوگ اللہ دے فرشتے ویکھ لیندے۔ تے صاحب دل نے بڑی پیاری گل فرمائی، فرماندے نے میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو ایتھے رحمت رب دی وسدی اے ایتھے رحمت رب دی وسدی اے اے آلہ دنیا ساری تو۔ حضرات اے شان ملیا تے اللہ دے قرآن نو ملیا، اللہ دے قرآن نو اے مقام ملیا کہ جس قرآن دی تلاوت سنن واسطے اللہ دے فرشتے بھی زمین تے آ جایا کرتے ہیں تے جڑے لوگ اس قرآن تو اعراض کرتے ہیں، اس قرآن دیاں تلاوتاں تو منہ پھیر لیندے ہیں، انہاں دا انجام دنیا دے اندر بھی اچھا نہیں ہوئے گا تے کل قیامت والے دن بھی انہاں دا انجام اچھا نہیں ہوئے گا۔ اللہ رب العزت دا قرآن سماعت فرمانا، اللہ ذوالجلال دا قرآن بیان فرماندا ہے، فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا۔ اللہ ذوالجلال فرماندے نے جیڑا بندہ ساڈے قرآن تو اعراض کردا ہے، اللہ فرماندے نے جیڑا بندہ میرے ذکر تو اعراض کردا ہے، ذکر تو مراد اللہ دا قرآن بھی ہے تے اللہ دی نماز بھی ہے، فرمایا جیڑا بندہ ساڈے ذکر تو اعراض کر جاندا ہے، فرمایا اونی معیشت نو تنگ کر کے رکھ دتا جاندا ہے، اونی زندگی نو تنگ کر کے رکھ دتا جاندا ہے، اون دے کاروبار نو تنگ کر کے رکھ دتا جاندا ہے، اون دے بزنس نو تنگ کر کے رکھ دتا جاندا ہے۔ تسی ویکھدے نہیں ہو اج اس معاشرے دے اندر اگر کوئی بندہ 5-10 ہزار روپے دہاڑی کماندا ہے، اونوں پوچھیا جائے او کہندا مہنگائی دا دور ہے بندا کچھ نہیں۔ اگر کوئی بندہ دہاڑی
کہ اسی اللہ دے قرآن نو چھڑ دیتا، اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنیاں چھڑ دتیاں، اللہ دے قرآن دیاں تلاوتاں نو اللہ دے قرآن دیاں تلاوتاں تو منہ موڑ لیا۔ اج دے انسان نو اپنے کام کاج واسطے ٹائم مل جاندا ہے، اج دے انسان نو اپنے دفتر جان واسطے دا ٹائم مل جاندا ہے، اپنے دوسرے معاملات واسطے ٹائم مل جاندا ہے، دوستاں دے نال گپ شپ لگان دا تے ٹائم مل جاندا ہے، لیکن اگر نہیں ٹائم ملدا تے اللہ دے قرآن دیاں دو آیتاں پڑھن واسطے ٹائم نہیں ملدا۔ نا مسلماناں اللہ دے قرآن نال محبت کریا کر، اللہ دے قرآن نال پیار کریا کر، تے اللہ ذوالجلال فرماندے نے اے تے دنیا دے اندر اونوں سزا ملے گی تے آخرت دے اندر فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ اللہ ذوالجلال فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا تے اللہ رب العزت اونوں نبینیاں کر کے اٹھان گے، او اج دیکھدا ٹہندا اللہ دے دربار دے اندر آ رہا ہوئے گا تے اللہ رب العزت کولوں سوال کرے گا، اللہ رب العزت کولوں پوچھے گا قال رب لم حشرتنی اعمیٰ۔ اللہ کولوں سوال کرے گا اے اللہ جی اج مینوں نبینا کیوں کر دتا گیا ہے؟ دنیا دے اندر رہ کر کے میں بڑی بڑی دور تک دیکھنے والا، بڑی بصیرت رکھنے والا، میں تے چھوٹی چھوٹی چیز نو بھی دیکھ لیا کردا سی دنیا دے اندر رہ کر کے، تے اے اللہ جی اج مینوں نبینا کیوں کر دتا گیا ہے؟ تے اللہ ذوالجلال فرمان گے قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى۔ اللہ ذوالجلال فرمان گے جس طرح دنیا دے اتے تیرے کولے میرا قرآن آیا، میرا پیغام آیا، میری کتاب آئی، جس طرح تو دنیا دے اتے رہ کر کے میرے پیغام نو بھلا دیتا، میرے قرآن نو بھلا دیتا، تو اپنے کاروبار دے اندر مصروف ہو گیا، اپنی محفلاں دے اندر مصروف ہو گیا، اپنے بزنساں دے اندر مصروف ہو گیا، تے اللہ دے قرآن نو کل کر دتی، اللہ دے قرآن دیاں تلاوتاں نہیں کیتیاں، جس طرح تو دنیا دے اتے رہ کر کے اللہ دے قرآن نو بھلا دیتا، جا اج قیامت والے دن اللہ رب العزت نے تینوں بھلا دیتا۔ حضرات اس قرآن نال پیار کریا کرو، قرآن نال محبت کریا کرو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ جیڑا بندہ سورہ اخلاص پڑھ لیندا ہے، 3 دفعہ جیڑا بندہ سورہ اخلاص پڑھدا ہے، اللہ رب العزت اس انسان نو ایک مکمل قرآن پڑھن دا ثواب عطا فرما دیندے ہیں، تے قرآن مبین دا ایک حرف پڑھن نال 10 نیکیاں ملدیاں نے۔ ذرا اندازہ تے لگاؤ کہ جیڑا بندہ اللہ رب العزت دا مکمل قرآن پڑھدا ہے اس انسان دیاں نیکیاں دا کی حساب ہوئے گا۔ یہ کوئی لمبی چوڑی صورت نہیں دی، اینو پڑھن لگیا کوئی 10-15 منٹ نہیں لگدے، کوئی 5-6 منٹ بھی نہیں لگدے، کتنی کو صورت ہے۔ فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ جیڑا بندہ 3 دفعہ سورہ پڑھ لیندا ہے، اللہ رب العزت اس انسان نو ایک مکمل قرآن پڑھن دا ثواب عطا فرما دیندے ہیں۔
دلوں پیار پاویں جے قرآن دے نال دلوں پیار پاویں ہے قرآن دے وچ منافع ہزاراں۔ اللہ رب العزت کو